پاک پیغمبر نے فرمایا من شتمت لہو عرضا فہذا عرضی فلیستقد منی او لوگوں میرے ساتھیوں میرے جان نثاروں صحابہ کرام اللہ دے پاک پیغمبر نو تک تک تے دے دے بیٹھے آپ دی کمزور حالت نو دیکھ کے تے صحابہ دے دل کڑ دے بیٹھے دل نو رون دے بیٹھے کتنی کمزوری ساڑے آقا تے آ گئی اللہ دے پاک پیغمبر دی جدائی دے آثار سامنے نظر آن دے پین اللہ دے پاک پیغمبر نے پہلا جملہ فرمایا کہ میرے ساتھیوں اگر میری زبان دی طرفوں کہیں دی کوئی حد تک کوئی ہوئے کہیں دی کوئی توہین ہوئی ہوئے کہیں کوئی تکلیف پہنچی ہوئے او میرے ساتھیوں چنگی طرح سن گنو آج میں محمد تھوڑے سامنے موجود ہوں جو اگر میری زبان نال کہنوں تکلیف ہوئی ہے تو اٹھی کھڑوے تے آکے میرے کولوں اومیں زبان دا بدلا گھن گھنے فَلْيَسْتَقِدْ مِنِّي آوے میرے کولوں آکے اس زبان دی زیادتی دا آکے تے بدلا گھن گھنے بھلا ایک ہی ہو سکتا ہے جو اس معصوم زبان چوں کوئی ایو جیا کلمہ نکلے جڑا کہیں دی توہین دا باعث بنے کہیں دی حکارت دا باعث بنے کہیں دی تکلیف دا باعث بنے انتا ہو بھی نہیں سکتا تا واسطے بھرے مجمع دے وچوں کوئی ایک چھوٹا بڑا بھی اٹھ نہیں کھڑا جو آکے میں نو دا جناب دی زبان پاک چوں تکلیف ہوئی ہے تے میں بدلا گھنا نانا سارے خاموش رہے کوئی بندہ بھی اس قسم دا مجمع دے وچ نہ ہویا جس نے آقا ہویا اللہ دے رسول تھوڑی زبان پاک چوں میں نو تکلیف ہویا ہی کہیں موقع تے کہیں بندے نہیں بھی یہ گالو معصوم دی معصوم زبان چوں کدا کنو پوری زندگی دے اندر تکلیف نہیں ہوئی آپ دا خادم خاص حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ 24 گھنٹے دا غلام ہے آپ دا خدمت کار ہے آدھے 10 سال میں آپ دی خدمت کی تھی بھلا اللہ دی قسم ہے 10 سالہ دور دے اندر کہیں موقع دے میں نو اللہ دے پاک پیغمبر نے انج نہیں آکھا جو انس انج کیوں کی تئی یا اینیا کہوے اینیا کیوں نہیں کیتا کہیں موقع دے میں نو اللہ دے پاک پیغمبر نے اینج نہیں آگا رسول دے اخلاق بھی نالن بھلا انس نے بھی خدمت دے حق ادا کیتے اتنے تک انس نے نوبت بھی نہ وانڈی تھی یہ فرمان یاد ہوگی آپ نے کیا فرمایا کہ میری زبان چکا ان تکلیف ہوئی ہے تو ذرا اٹھی کھڑو ہوئی کوئی نہ اٹھا دوسرے نمبر کے اللہ دے پاک پیغمبر نے فرمایا من اخذت له مالا فلیاخذ منہ آوے میرے کلو مال دا بدلا گن گنے جو اگر میں کہندہ مال نہ جائے طریقے نال گدائے دا دھیان رکھو جی میں دے کہ فرمایا مال اگر میں کہندہ نہ جائز طریقے نال جدائے دا تسائن کرو میرے کول اس مال دا بدلا اے میرے کولے گھن گنو وصول کر گنو اے کون اعلان کر رہے جی دساوے جی اے اللہ دے پاک پیغمبر اعلان کر رہے ہیں تے اپنے بارے فرمائے دے پین جو اگر میں کہندے کولو مال کی دے نجائز طریقے نال تا آکے تے آج میرا مال سامنے مالی بدلا بھی تھے میرے کولو گھن گنو کیوں جو کل قیامت دی دل پیشی لگے تے اتھے مالا دے بدلے دے منے وڈے اوکھے تھی ویسے نو بلا صحابہ اکرام دے چو کوئی نہ اٹھا جڑے ویلے تریجے موقع تے اللہ دے پاک پیغمبر نے اعلان کیتا ہے او میرے ساتھیوں جو اگر کہنوں من کنت جلت لہو جو اگر میں نے کہنوں کوئی سوٹی ماری ہوئے کہنوں کوئی سوٹی ماری ہوئے تا آوے آج او سوٹی دا بدلہ بھی میرے کولوں گھن گھنے اے معصوم پیغمبر دے اعلان زبان نال تکلیف ہوئیے
بدلہ گنے مال کہندے کولوں میں ناجائز کیتا ہے بدلہ گن گنے جو ہاتھ نال کہنوں تکلیف ہوئی ہے تو او بھی اٹھی کھڑو ہوئے تے بدلہ گن بھلا جڑے ویلے اللہ دے پاک پیغمبر نے اے تیسری گل آکھی ہے اس ویلے مجمع دے وچوں ایک بندہ کھڑا تھی گی تے آکھن لگا اللہ دے پاک پیغمبر میں جناب دے کولوں بدلہ گننا ہے جو ایک موقع تے آپ نے مینوں ایک سوٹی ماری آئی اس دا بدلہ گننا ہے جیویں او اٹھا سارے صحابہ اس دے طرح متوجہ تھی کہ کوئی اشارے نال کوئی زبان نال ہاتھ نال پائے من چپ کر ایک پیاں دے جو میں اللہ دے پیغمبر دے کولوں بدلہ گننا ہے جیویں صحابہ روکن لگے اللہ دے پاک پیغمبر نے فرمایا ساتھیوں تساں چپ رہو خاموش رہو اے میدان تے اس دا معاملہ سانو طے کرن دیو میں آج دنیا تے بدلے مکا کے ونجنے میں محمد دی طاقت نہیں جو قیامت دے دن کہنوں بدلہ دنیا نہ دے سکا ایتا تھوڑی میری جرات وکھری ہے بھلا معصوم پیغمبر علیہ الصلوۃ والسلام دا آخری وقت دے اندر اہتمام دیکھو زبان جان مال نال کہیں ذریعے بھی کہنوں تکلیف دئیے تے کھاتا اسے دنیا تے مکا کے ونجنا چاہتے او پیغمبر جے دے واسطے اللہ اعلان کیتا یوتی کا رب کا فترضا ساری دنیا اللہ نو راضی کرن دے در پے بھلا اللہ دی رحمت محمد رسول اللہ نو راضی کرن دے در پے لیکن اس دے باوجود اللہ دے پاک پیغمبر دنیا دے حقوق و عبادت دا مسئلہ وعدے کرن واسطے اپنی ذات نال اتنا اہتمام کر رہے وہ کھڑو گیا ڈٹ گیا میں بدل اللہ دے پاک پیغمبر نے فرمایا لے آؤ سوٹی بدلا گرے وے سوٹی آ گئی ہے وہ سامنے آ گئی بدلے گنن تے تیار ہے بھلا اللہ دے پاک پیغمبر دے صحابہ دے کولوں یہ منظر برداشت کولوں باہر ویندا تھیندے اپنیاں چیخاں پیاں نکلدیاں ایک پیا تھیندا ہے جو صحابی ہو کے اللہ دے رسول دے کولوں بدلا گنے جو نیڑے لگے بدلے دے واسطے دیا کھا لگا اللہ دے پاک پیغمبر ایک گل بئی بھی آئی کہ جڑے ویلے تساں نے مینوں اے سوٹی ماری آئی میری کان دے تے کپڑا کوئی نہیں تے جناب دی پیٹھ پاک دے تے کپڑا موجود ہے برابری نہ ہو سی اللہ دے پاک پیغمبر نے فرمایا ٹھیک ہے انہیں پورا کر لیندے ہیں اللہ دے رسول سونے نے جڑے ویلے اپنی پیٹھ پاک دے کولوں کرتا اٹھائے اوکے جی آجی منظر ہونے اللہ دے پاک پیغمبر دی پیٹھ مبارک دا اوکے دی نورانی پیٹھ ہومنی ہے کہ دی حسن و جمال والی ہومنی ہے کہ وہ تو خصوصاً اس پیٹھ مبارک دے سر دیتے مونڈا دے درمیان بورے نبوت سامنے آ گئی جیڑے ویلے ہو صحابی بدلے والا نیڑے آیا تے پیٹھ مبارک تو کپڑا اٹھائے تے مورے نبوت جو سامنے آئی ہے سوٹی بھکا کے بھاگ کے اگا تھی کہ تے اس مورے نبوت نو چمڑا شروع کر کے بس رون دئیے تے آدھے میاں میں کے لگتا جو اللہ دے نبی دے کولوں بدلے گنا میری کیا حیثیت ہے جو میں رسول دے کولوں بدلے گنا میں جٹے جو رسول دے آخریاں اوقات ان تے آخریاں گھڑیاں جو موقع بنایا جو کہیں طرح مورے نبوت نو بوسے دے گنا صحابہ حیران ہو گئے اس دن شوق دوتے اسی قسمت تے کہ اللہ نے اس کو کیڑا موقع دیتا اس واسطے میرے بھائیوں رسول علیہ السلام دی صورت حال میں تواڈے سامنے عرض کیتی ہے اس چیز کو تھانوں مینوں حقوق العباد دی فکر کرنی چاہیے حق والا نو دنیا تے حق دے کے ونجنے زبان دیاں زیادتیاں معاف کرا کے ونجنے ہاتھ دیاں زیادتیاں معاف کرا کے بجنے جو مال کہندہ غصب کیتا ہے زمین کہندی غصب کیتی ہے معافی نال مسئلہ حل نہ تھی جب تک اس دی واپسی نہ ہو سی فکر کرنی چاہیے